موضوع کعبہ شریف کی ابتدائی تاریخ اور چند نشانیاں دا قرآن و سنت دی روشنی دے اندر تذکرہ کیتا سی۔ اسی موضوع نو ہی اگے چلاندے ہویا چند باتاں اج دے جمعۃ المبارک دے اندر پیش کراں گا۔ اللہ رب العالمین اصلاح عقیدہ اصلاح عمل عطا فرمائے۔ اللہ کریم ارشاد فرماندا فیہ آیات بینات مقام ابراہیم، بے شک کعبہ شریف دے اندر ساڈیاں نشانیاں نے، انہاں نشانیاں دے وچوں مقام ابراہیم بھی ایک نشانی ہے۔ ومن دخلہ کان آمنا، اور جو اس حرم دے اندر داخل ہو جائے گا امن دے وچ آ جائے گا۔ چند نشانیاں دا پچھلے جمعہ شریف دے اندر تذکرہ میں تواڈے سامنے کیتا۔ انہاں نشانیاں دے وچوں ایک نشانی کعبہ شریف دے وچ مقام ملتزم، رکن اسود، رکن یمانی، رکن شامی، رکن عراقی، یہ تمام اللہ پاک دی نشانیاں نے۔ چار کونے نے نا جی کعبہ شریف میں، دو اپنی سائڈ تے نے، دو مغرب والی سائڈ تے نے۔ کعبہ شریف دا انج نقشہ ہے، اے اگے حتیم بالکل ہے شمال والی سائڈ تے، مدینہ پاک والے اس دا رخ ہے۔ مشرق والے پاسے دو رکن نے، رکن اسود یعنی حجر اسود، اور اسی طرح رکن عراقی مشرقی شمال والی سائڈ تے رکن عراقی، اس پاسے ہے رکن اسود۔ اے اللہ کریم دی نشانیاں نے۔ اسی کدے خوش نصیب ہاں کہ پروردگار نے کعبہ شریف دا دروازہ بھی ساڈے پاسے رکھے ہے اور رکن اسود بھی ساڈے پاسے رکھے ہے، مقام ابراہیم بھی ساڈے پاسے رکھے ہے۔ مقام ابراہیم بھی ایسے پاسے اپنے والی سائڈ تے، اور کعبہ شریف دا دروازہ بھی اپنی سائڈ تے۔ سرکار دو عالم صلی اللہ علیہ وبارک وسلم نے مقام ملتزم دے نال چمٹ کے اپنا سینہ مبارک، اپنا چہرہ مبارک اور انہاں بازواں نو کعبہ دی دیوار تے پھیلا کے سرکار نے دعا فرمائی۔ الملتزم ما بین الحجر والباب، دروازے اور رکن اسود دے درمیان والی جگہ نو کہندے نے ملتزم۔ دروازہ رکن اسود دی قریب ہے، حتیم والے پاسے کعبہ شریف دی دیوار والی جگہ زیادہ ہے اور رکن اسود والی سائڈ ایک کم ہے۔ دروازہ رکن اسود دے قریب ہے۔ اے رکن اسود حجر اسود تو لے کے کعبہ شریف دے درمیان دے اندر جنی جگہ ہے، اس نو کی کہندے نے مقام ملتزم۔ مقام ملتزم او مقام ہے کہ نبی پاک علیہ السلام نے چمٹ کے اپنے جسم مبارک نو مس کیتا، جویں حجر اسود نو بوسا دیتا، اسی طرح سرکار نے اس ملتزم دے نال اپنے آپ نو لپیٹ کے مس کر کے دعا کی تھی۔ سرکار صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ ایک قبولیت دا مقام ہے، اللہ پاک قبولیت دی جگہ ہے، اللہ پاک اس جگہ تے جو بھی دعا منگو گے قبول فرمائے گا۔ خالی نبی پاک علیہ السلام نے دعا نہیں فرمائی بلکہ آپ تو قبر ابراہیم علیہ السلام نے بھی اسی جگہ تے دعا فرمائی، اور خالی ابراہیم نے دعا نہیں فرمائی بلکہ آپ تو قبل حضرت جبریل امین سید الملائکہ نے بھی دعا فرمائی اس مقام تے۔ بلکہ حدیث پاک کے چوندہ ہے، نبی پاک علیہ السلام فرمایا میں جدو جبریل نو وینا، جدو بھی میں جبریل نو وینا اس ملتزم دے مقام تے اپنے آپ نو انہیں دیوار دے نال پیٹھیا ہوندا ہے، مس کیتا ہوندا ہے تے دعا منگ رہا ہوندا ہے، یا واجدو یا ماجدو لا تزل انی نعمتا انعمتہا علیہ، اے
قدرت والے پروردگار، عزتاں والے شاناں والے پروردگار جو مینوں نعمتاں عطا فرمائیاں نے میرے کو نعمتاں کدی واپس نہ لے لیں۔ اس جگہ تے جبریل کھڑے ہو کے دعا کر دیں۔ تو یہ مقدس مقام ہے، اللہ تبارک و تعالیٰ دی یہ بھی نشانی ہے۔ حجر اسود بھی اللہ کریم دی نشانی، آب زمزم شریف بھی پروردگار دی نشانی ہے، صفا مروہ بھی اللہ کریم دی۔ توجہ کریا جے، اللہ تبارک و تعالی جل والا نے جنہ چیزاں نو اپنی نشانیاں قرار دیتا ہے وہ ساری پتھر ہی نے۔ سارے کی نے؟ کعبہ شریف سارا پتھراں دا نہیں بنیا، حجر اسود پتھر نہیں، مقام ابراہیم پتھر نہیں، یہ صفا مروہ پہاڑیاں یہ پتھر نہیں۔ مینا جاؤ، عرفات جاؤ، مزدلفہ جاؤ، مشعر حرام جاؤ، مسجد خیف، یہ سارے پتھر ہی نے۔ پروردگار انہاں پتھراں اپنیاں کی فرمایا؟ نشانیاں آکھیا۔ پروردگار جل والا نے انہاں پتھراں اپنیاں نشانیاں کیوں آکھے؟ سوائے اس بات دے ہور کوئی نشانی دی اوتھے دلیل کوئی نہیں کہ چند لمحیاں دے واسطے اللہ دے پیاریاں دا ایتھوں گزر ہویا ہے۔ اللہ دے پیاریاں دے ایتھے قدم لگے نے، ابراہیم خلیل دے قدم لگے نے، اسماعیل خلیل دے قدم لگے نے، سیدہ حاجرہ اسماعیل دی اماں جان دے تھے قدم لگے نے۔ پروردگار فرماندا ان الصفا والمروہ من شعائر اللہ، بے شک صفا مروہ اللہ دیاں نشانیاں دے وچوں نشانیاں۔ اس دا مطلب یہ ہے کہ جتھے اللہ دے پیاریاں دا گزر ہو جائے، جتھوں کی ہو جائے، ایک ہے کسے اللہ دے پیارے دا اتھے ٹھہرنا اور اس جگہ تے بیٹھنا، قیام کرنا، سونا، مستقل ہمیشہ سکونت اختیار کرنا۔ ایک ہے اس دا تھوڑی دیر واسطے گزر جانا، تھوڑی دیر واسطے گزر جانا۔ جس جگہ تو اللہ دے پیارے گزر گئے، تھوڑی دیر واسطے قدم لگ گئے، پروردگار انہاں نو اپنیاں نشانیاں فرماوندا ہے۔ تے جس جگہ تے اللہ دے پیارے ہمیشہ واسطے لیٹے ہوئے نے، او اللہ دیا نشانیاں کیوں نہیں بننا گی؟ صفا مروہ بھی نشانی، مقام ابراہیم بھی نشانی، کعبہ شریف بھی نشانی۔ کیوں؟ اس واسطے کہ ابراہیم خلیل نال نسبت، اسماعیل دے پیراں نال نسبت، اور حضرت سیدہ حاجرہ دے قدماں دے نال انہوں جنہ پیاریاں دے قدماں دے نال انہاں نوں نسبت حاصل ہو گئی، اللہ کریم نے انہاں نوں اپنیاں نشانیاں قرار دے دیتا۔ صفا مروہ نو پروردگار نے کیا نشانی اس واسطے قرار دیتا کہ وہ سونی پہاڑی ہے، دلکش منظر پیش کر دیے، اس واسطے نشانی قرار دیتا۔ بالکل بے آب و گیا وادی، اللہ فرماندہ ہے غیر ذی زرع عند بیتک المحرم، بے آب و گیا وادی، اور واقعتاً نہیں ہو بے آب و گیا وادی ہے جڑے ویکھ کے آئے نے یقین ہے انہوں نے کہ اتھے سبزے نہ دی تو شے ہے ہی کوئی نہیں، سکے پہاڑ ہی پہاڑ نے، عشق دے اندر سڑے ہوئے پہاڑ۔ تو پروردگار نے انہوں نے اپنیاں نشانیاں اس واسطے آکھیا کہ وہ خوبصورت پہاڑ نے، باقیاں نالوں ایسی بھی کوئی بات نہیں، سکے پہاڑ نے، دنیا دے اندر بے شمار سونے سونے دلکش منظر پیش کرنے والے پہاڑ نے، بلند و بالا فلک بوس پہاڑ نے۔ پروردگار نے انہوں نے اپنیاں نشانیاں نہیں آکھیا بلکہ انہاں کھردرے پہاڑاں نو پروردگار نے اپنیاں نشانیاں فرمایا۔ کیوں؟ اس واسطے کہ انہاں دی نسبت ہور چیز دے نال ہے، انہاں دی نسبت ہوراں دے نال ہے، او ہور پہاڑ نے، اے ہور پہاڑ نے، او پہاڑ انہاں ورگے نہیں ہو سکدے، اے انہاں ورگے نہیں ہو سکدے، اس واسطے کہ انہاں دے نسبت اللہ دے پیاریاں دے قدماں دے نال ہے۔ کیناں دے نال ہے؟ حضرت حاجرہ چلیاں، چند قدم چلیاں، واپس آئیاں بیٹے دی پیاس واسطے، پانی دی تلاش واسطے حضرت سیدہ حاجرہ چلیاں، تو پروردگار جل والا نے فرمایا جبریل جی یا رب جلیل، حاجرہ دے یہ پھیرے بھی گن لے، حاجرہ دے کنے چکر لائے نے،
انداز بھی لکھ لے چلی کس طرح ہے، کس جگہ تے دوڑی ہے، کس جگہ تے آہستہ چلی ہے۔ کیا انہاں چیزاں دی ضرورت ہے ایسی؟ عبادت اور ریاضت کرن والے فرشتے بتھیرے نے اور عبادت دے طریقے اور بے شمار نے، لیکن پروردگار فرماؤندا ہے کہ اتنی دیر تک تیرا حج نہیں ہوئے گا، اتنی دیر تک تیرا عمرہ نہیں ہوئے گا جدوں تک اسماعیل دے ماں دے چلن والا انداز نہیں اپنائے گا۔ اے جبریل دے پھیرے بھی لکھ لے، پروردگار لکھ لے، اس دا انداز بھی لکھ لے، کس طرح چلیے، دوڑی کس جگہ تے آہستہ چلیے۔ پروردگار کیے اپنے بیٹے دے پیاس واسطے ہی دوڑی ہے نا، پانی دی تلاش دے اندر، فرمایا بے شک مینوں بھی پتہ ہے پانی دی تلاش واسطے دوڑی ہے، لیکن تینوں خبر نہیں کہ ماں کس دی ہے، اور اسماعیل علیہ السلام دے اندر اسی امانت کس دا نور رکھے، اس واسطے سیدہ حاجرہ نو نسبت اسماعیل دے نال، اور اسماعیل امین نے نور مصطفیٰ دے اس محبوب دی نسبت دی برکت دی وجہ نال اے دے پھیرے بھی لکھ لے، اے دا انداز بھی لکھ لے، قیامت تک اے دے انداز دے مطابق لوگ جب تک دوڑن گے نہیں حج بھی قبول نہیں کران گا، عمرہ بھی نہیں قبول کران گا۔ پروردگار جلہ والا نو ادا حضرت سیدہ حاجرہ دی پسند آ گئی، صرف اور صرف یہی وجہ ہے کہ اوتھے اللہ دے قدم پیاریاں دے قدم لگے تے اللہ پاک نے انہوں نے کی فرما دیتا، بولو اللہ نے کی فرما دیتا، سیدہ حاجرہ دے قدم جتھے لگ جان تے وہ اللہ دی نشانی بن جائے، تے جتھے مصطفیٰ کریم دی اماں جی لیٹی ہوئے نے وہ اللہ دی نشانی کیوں نہیں بنے گا؟ او تے بدرجہ اولا پروردگار دی نشانی بنے گا کہ اوتے ہمیشہ واسطے ساڈے نبی پاک علیہ الصلوۃ والسلام دی ماں دی لیٹی ہوئی ہیں۔ اللہ اکبر کبیرہ، توجہ، اگر کوئی نو مسلم نواں کلمہ پڑھے مسلمان ہوئے تے جائے کعبہ شریف، حج واسطے جائے یا عمرہ واسطے جائے، طریقہ دسیا جائے گا۔ اے خانہ کعبہ شریف ہے، اس دی تعظیم دے واسطے 7 چکر لا، کعبہ شریف دی تعظیم واسطے ہی 7 چکر لائے جاندے رہے نا۔ طواف کرن تو بعد مقام ابراہیم دی تعظیم دے واسطے 2 رکعت نفل پڑھ۔ اے آب زمزم شریف ہے، اے دی تعظیم دے واسطے کھڑے ہو کے اس پانی نو پی، کھڑے ہو کے پینا ہے اس آب زمزم دی تعظیم۔ اے صفا مروہ ایتھے اللہ دی پیاری دوڑی ہے، اس صفا مروہ دی تعظیم واسطے